دوستو، تہانوں اسیں اک ہور رنگ وکھاون لگے آں۔ الطاف حسین ناصر دی گل جیہڑی اس کیتی نا، ٹھیک کیتی ہے جی۔ ہن تاڑیاں دی گونج دے وچ تشریف لیاندے ہن مقابلے دے وچ شاہ محمود دانش، شاہد محمود عاقب۔ تاڑیاں۔ سائیں، جینوں عاقب شاہی خیرات اچ ڈھئی آئی، بن بیٹھا ہے حاکم جگ دا۔ جینوں عاقب شاہی خیرات اچ ڈھئی آئی، بن بیٹھا ہے حاکم جگ دا۔ ہکے بخت دے جھولے کر چھڈیا اے اوہنوں سائیں سنگتاں دے وگ دا۔ تے اتھے اصل تے نقل دی پرکھ جو کائی نہیں۔ اتھے اصل تے نقل دی پرکھ جو کائی نہیں۔ ربوں پئے گیا ہتھ اس ٹھگ دا۔ او ستھاں بھندا اے اج کل ملخ دیاں، ترا کڈھ کے منگی ہوئی پگ دا۔ اوئے جی گل اے، میری گل سنو۔ ترا کڈھ کے منگی ہوئی پگ دا آہدا بیٹھا کہ ونج وسدا ای بدل اسے پاسے جدے ہووے زور ہوا دا۔ جدے ہووے زور ہوا دا، تیری نیت اچ شروع توں فرق رہیا اے، مینوں شوق آ یار وفا دا۔ اور لکھاں ورگی ہک گل یاد رکھیں، لکھاں ورگی ہک گل یاد رکھیں، اج دور ای صرف حیا دا۔ پھٹے دکھ تاں دانش ویٹ چھڑیندا اے، بھاویں ہوندا اے نور خدا دا۔ پھٹے دکھ تاں دانش ویٹ چھڑیندا اے، بھاویں ہوندا اے نور خدا دا۔ دانش صاحب رٹھا رہے پر اکھیوں دور نہ ہووے۔ رٹھا رہے پر اکھیوں دور نہ ہووے، توڑا محرم حال تاں راہسی۔ متھے لگ پیاں کیتیاں وعدیاں دا، ایہدے اندر ملال تاں راہسی۔ تے راہساں بچیا ملخ دے مہنیاں توں، دانش صاحب، راہساں بچیا ملخ دے مہنیاں توں، میری بنیا ڈھال تاں راہسی۔ او میرا مقصد عاقب وے نہ وے، بدھا منہ دے نال تاں راہسی۔ بہت شکریہ جی۔ تابعدار جناب، رٹھا رہے پر اکھیں توں دور نہ ہووے۔ توڑا محرم حال تاں راہسی، متھے لگ پیاں کیتیاں وعدیاں دا، ایہدے اندر ملال تاں راہسی۔ تے راہساں بچیا ملخ دے مہنیاں توں، میری بنیا ڈھال تاں راہسی۔ او میرا مقصد عاقب وے نہ وے، بدھا منہ دے نال تاں راہسی۔ ہک دوہڑا اساں ہور سناونا اے پیا دا، بدھا منہ دے نال تاں راہسی۔ کہ توہیں بندے دے نال میں چون نبھائی آئی، پر تینوں احساس وی کوئی نہ۔ پر تینوں احساس وی کوئی نہ، ہوسی تینوں وی پیار میں من لینا، پر اتنا خاص وی کوئی نہ۔ جو میں دانش گل دا دھد کڈھ لینا، میں دانش گل دا دھد کڈھ لینا، میرا کملا قیاس وی کوئی نہ۔ جو توں لالچی چار دیہاڑے تگنا اے، مینوں شروع توں آس وی کوئی نہ۔ گل دا توں دھد کڈھ لینا، لیکن ہک گل دا میں وی دھد کڈھی وینا۔ بھئی اس بندے دی عاقب قدر کریوے جئیں توڑ نبھائیاں ہوون۔ انصاف تساں کرنا اے لیلا صاحب۔ استاد جی، اجالے اپنی یادوں کے ہمارے ساتھ رہنے دو، نہ جانے کس گلی میں زندگی کی شام ہو جائے۔ زندگی دا پتہ کوئی نہیں، لیکن میں چاہنا کہ میں بھائی ہوراں دے دھد دے اگوں جیہڑا میں دھد کڈھیا جناب دے سامنے رکھاں کہ اس بندے دی عاقب قدر کریوے جئیں توڑ نبھائیاں ہوون۔ دانش صاحب، جیندے سر تے چڑیاں چین دیاں ساری عمر اڈائیاں ہوون۔ تے نت نت دا رسن اجاڑ چھڑیندا اے، نت نت دا رسن اجاڑ چھڑیندا اے۔ لکھ بے شک شاہیاں ہوون، او سک ویندا ای پانی گھڑیاں دا، جتھے روز لڑائیاں ہوون۔ اے پیا آہدا ای جتھے روز لڑائیاں ہوون۔ فیاض صاحب، پنجاب پولیس، کہ تیرا کدی کدی ذہن دی ترکڑی تے ہر وادھا جدن تلیوے۔ تیرا کدی کدی ذہن دی ترکڑی تے ہر وادھا جدن تلیوے، دوئے پاسے دانش منہ کر کے توئیں بشر دے نال بلیوے۔ اور ہتھ نال سلام تاں جائز وی نہیں، ہتھ نال سلام تاں جائز وی نہیں، تینوں کانے نال دیویوے۔ اوہو کانا مڑ میرا دل آہدا اے تیرے ویہدیاں ساڑ چھڑیوے۔ گنجائش تاں دانی کائی نہیں چھڈی، لیکن میں تاں ایہو آکھ سکنا کہ تیرے سر تے تاج شرافت دا، ستھ سائے جئے ہن الزام اے۔ تیرے سر تے تاج شرافت دا، ہتھ بنھ کے منصف مزاج دوستاں نوں ریکویسٹ کرداں کہ تیرے سر تے تاج شرافت دا، ستھ سائے جئے ہن الزام اے۔ ساڈی سنگت اچ عاقب ہو سکدا اے توں وی ہو جاویں بدنام اے۔ تے رل ٹرن تاں ٹھیک اے، ہتک سمجھنا اے۔ رل ٹرن تاں ٹھیک اے، ہتک سمجھنا اے۔ کر اتنا فقط انعام اے، اوئے ہم مذہب سمجھ کے دے لیا کر دو انگلی نال سلام اے۔ آخری دوہڑا ہے تے او مینوں پیا آہدا اے بھئی ہم مذہب سمجھ کے دے لیا کر دو انگلی نال سلام۔ انصاف توں ہتھ ہے۔ کہ اگ لا کے پچھنا ایں کائیں لائی ای، بلدی تے تیل وٹینا ایں۔ اگ لا کے پچھنا ایں کائیں لائی ای، بلدی تے تیل وٹینا ایں۔ او مجبور دی ہاہ توں بچیا کر، دل آئیاں یار کرینا ایں۔ تے سکے کھوٹے ہی ہک دینہہ کم آ ویندن۔ سکے کھوٹے ہی ہک دینہہ کم آ ویندن۔ توں دانش کی سمجھینا ایں؟ او تینوں فٹ ہوئی پہلیاں بندیاں دی، میرا کدن سلام جھلینا ایں؟ دانش صاحب، ہک مچھی دے مگر تالاب پُݨیندا ہے۔ ہک مچھی دے مگر تالاب پُݨیندا ہے۔ اے مثل بڑی مشہور ہے۔ سکی سڑے تاں سنی وی سڑدی اے، اے وی قدرت دا دستور اے۔ تے کنی کاٹھ دی عاقب نت نہیں پکدی۔ دانش صاحب جاگیں۔ کنی کاٹھ دی عاقب نت نہیں پکدی، نہ رسن تے کر مجبور اے۔ او تیرے پیٹھے دا چھانن ویکھ لیا اے، تیتھوں تائیں ہو گئے آں دور اے۔ زمانہ بڑے شوق سے سن رہا تھا، ہم ہی سو گئے داستاں کہتے کہتے۔ شکریہ جناب۔